हमदे बारी तारा जिस दी कुदरत दी यात्रा चलक इस जहान दरंगबू मेरे अल्लाह तो बगैर कोई मौजूद नहीं अल्लाह मेरे अल्लाह तो बगैर कोई मतलूब नहीं मेरे अल्लाह तो बगैर कोई कादर कदीर नहीं मेरे अल्लाह तो बगैर कोई समीत बसीर नहीं मेरा अल्लाह वो वाहिद है जिसका कोई अदद नहीं मेरा अल्लाह वो अव्वल है जिसकी इब्तिदा नहीं मेरा अल्लाह वो आखिर है जिसकी इंतहा नहीं मेरा अल्लाह वो जाहिर है जिसको अखां देख नहीं सकदियां मेरा अल्लाह वो बातें है जिसको ताकि इल्म दी रसाई नहीं मेरा अल्लाह मुसव्वर है कि कायनात दी हर तस्वीर में जिसका हुस्न नजर आऊंगा मेरा अल्लाह जमील है कि कायनात दे जर्रे जर्रे में जिसका जमाल नजर आऊंगा मेरा अल्लाह लामकानी है लामकानी है लामकानी है लामकानी होके फिर मकानी है मेरा अल्लाह लाजमानी है लाजमानी है लाजमानी होके फिर जबानी है मेरा अल्लाह सभी है जड़ा बोलन तो पहले सुन लेंदा है मेरा अल्लाह बसीर है जड़ा बन तो पहले वेख लेंदा है मेरा अल्लाह रहमान है जड़ा बिन मंगिया अता करदा है मेरा अल्लाह रहीम है जे न मंगिए ते नाराज होंदा है मेरा अल्लाह मालिक उल मुल्क है जे दी मुमलकत नु दवाल नहीं मेरा अल्लाह बेमिसल है जे दी कोई मिसाल उस बाद दुरूदे पाक उस आका दी बारगाह में उस मौला दी बारगाह में उस ताजदार दी बारगाह में उस महबूब दी बारगाह में जेड़ा मकामे महबूबियत विच ला शरीक लहू वला नजीर लहू वला निद लहू वला जिद लहू वला मिस्र लहू मिसाल अल्लाह दुरूदे पाक अस्सलात व सलाम अलैका या रसूल अल्लाह रादिका व सादिका या हबीब अल्लाह अस्सलात व सलाम अलैका अरे मजमे च आवाज आवे अस्सलात व सलाम अलैका या रसूल अल्लाह ये वो दुरूद पाक है कि ये दुरूद पाक पढ़ने से जिस्म से खबासत निकल जाती है दिल से मुनाफ़त निकल जाती है सलात व सलाम अलैका सैयद या रसूल अल्लाह व सल्लम अलैका या हबीब अल्लाह सलात व सलाम अलैका सैयद ने इरशाद फरमाया इंदल्ला मलाइकातुहु युसल्लून अलन नबी युसल्लून अलन नबी इत्थे अलन नबी फरमाया अला मुहम्मद नहीं फरमाया अला रसूल नहीं फरमाया अला अब्द ही नहीं फरमाया अलन नबी फरमाया जी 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 क्या बात है क्या जी माशाल्लाह अला इनी अला इन्नल्लाह मलाइकातुहु युसल्लूना अलन नबी अला मुहम्मद नहीं इस वास्ते कि मुहम्मद नाम इस दुनिया में रखा गया अला रसूल भी नहीं इस वास्ते कि रसूल रिसालत का ऐलान इस कायनात में किया गया अला अब्दी भी नहीं इस वास्ते कि अब्दीयत का ऐलान मेराज की रात किया गया अलन नबी इन्नल्लाह मलाइकातुहु युसल्लूना अलन नबी मैं भी और मेरे फरिश्ते भी नबी पर दरूद भेजते हैं नबी पर अलन नबी नबी पर दरूद भेजते हैं अब ये देखना है रब कब से दरूद भेज रहा है जी रब कब से दरूद भेज रहा है कब से भेज रहा है अलन नबी नबी पर भेज रहा है नबी कब से है जी बहुत आला आपने वो नबुव्वत का जो अलन नबी अलन नबी कब से नबुव्वत मिली कब से अलन नबी अल्लाह कब से दुरूद भेज रहा है जब से नबी है अब नबी कब से है जब से रब दुरूद भेज रहा है मैं उलमा के अक्सर सवाल किया है बड़े बड़े उलमा मेरे सजे खबे मैं आख्या दस दो रब कदू का दुरूद भेज रहा है रब कब से कोई साबित कर दे रब कब से दरूद भेज रहा है सुभान अल्लाह कोई साबित कर सकते नहीं नहीं क्यों याद है तुसी बड़े पढ़े लिखे हो ना अल्लाह अल्लाह बादशाह हो इधर पढ़े अजय अल्लाह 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 रब कब से दरूद भेज रहा है तो रब का ना कब है ना तक है हक न
کب ہے، کب سے بھیج آئے کب تک بھیجے گا، رب کا نہ کب ہے نہ تک ہے، جب سے رب ہے تب سے بھیج رہا ہے، جب تک رب ہے تب تک بھیجتا رہے گا۔ چورا شریف چورا شریف تمام علماء، تمام مشائخ، تمام مفکر، تمام محقق، تمام مدقق، تمام شیخ القرآن، شیخ الحدیث، تمام آگے میں عرض کرنا کہ کوئی ثابت کر دے رب کب سے درود بھیج رہا ہے، سبحان اللہ، کوئی ثابت نہیں نہ کر سکتا نہیں، تو یہ بھی کوئی ثابت نہیں کر سکتا محمد کب سے نبی ہے۔ تو دل او ستارہ او چمک دے، تارہ او چمک دے جڑا سورج دے سامنے آ جائے، اللہ سبحان اللہ، بے شک ستارہ او چمک دے جڑا سورج دے سامنے آ جائے، ولی او بن دے جڑا نبی دے سامنے آ جائے، حق ولی او بن دے جڑا نبی دے سامنے، جڑا نبی دے سامنے آ جائے۔ تو دوستو انسان دا ظاہر ادھر دے، انسان دا باطن ادھر دے، ادھر دے جی صاحب، انسان دا ظاہر ادھر دے، ادھر دے انسان دا باطن ادھر ادھر دے، جسم ادھر دے روح ادھر دے، ادھر کوئی کمی ہوئے جسم وچ جسم ادھر دے دا، ادھر کوئی کمی ہوئے خون دی کمی ہوئے تے ادھر خون پورا ہو جاندا ہے، نمک دی کمی ہوئے تے ادھر نمک پورا ہو جاندا ہے، فولاد دی کمی ہوئے تے ادھر فولاد پورا ہو جاندا ہے، ادھر دی جڑی کمی ہو ادھر پوری ہوندی ہے، ادھر دی جڑی کمی ادھر دی کمی ہو جائے تے ادھر پوری ہے، ادھر دی کمی کون پوری کردا ہے؟ ڈاکٹر، ادھر دی کمی کون پوری کردا ہے؟ ڈاکٹر، تے ادھر دی کمی کون پورا کرے گا؟ مرشد، مرشد کامل، ادھر دی کمی کون پوری کرے گا؟ مرشد۔ ادھر دوستو یاد رکھو، ابھی کہافہ تو ابو بکر صدیق تک پہنچن واسطے یہ سفر، ابھی کہافہ تو ابو بکر صدیق دا سفر کسی دی نگاہ نال ہویا، حق بے شک، حدیث تو حیدر کرار تک یہ سفر کسی دی نگاہ نگاہ نال، دوستو شیخ احمد تو مجدد الاسانی دا سفر اے باقی بلہ دی نگاہ دے نال ہویا، حق، علی ہجویری تو داتا تک دا سفر اے ابو الفضل خطبی دی نگاہ دے نال ہویا، بے شک جی، اسی طرح نال مختار کاکی تو قطب الدین دا سفر اے معین الدین چشتی دی نگاہ دے نال ہویا، جماعت علی شاہ تو لاسانی دا سفر اے خواجہ فقیر محمد دی نگاہ، خواجہ فقیر محمد دی نگاہ آزاد ہویا، اور ہادی نامدار تو ہادی جہان دا سفر اے خواجہ نور محمد چرائی دی نگاہ، کائنات ایک، اس کائنات تو پرے کائنات ایک، ایک کائنات ہے ایک، اس کائنات تو پرے کائنات ہے، او کائنات نور دی کائنات ہے، بے شک
سجدے اتنے ہوتے ہیں منظور اتنے ہوتے ہیں دعا اتنے ہوتی ہے مقبول اتنے ہوتی ہے ارادے اتنے بدلتے ہیں نظام اتنے بدل جاتے ہیں اشارے اتنے ہوتے ہیں نظارے اتنے ہوتے ہیں اشارے اتنے ہوتے ہیں نظارے اشارے اتنے ہوتے ہیں نظارے اتنے ہوتے ہیں اے سفر سانو کدی ڈاکٹر کرائے گا کدی پروفیسر کرائے گا کدی استاد کرائے گا لیکن او سفر کوئی ڈاکٹر نہیں کرا سکتا کوئی پروفیسر نہیں کرا سکتا کوئی لیکچرار نہیں کرا سکتا کوئی پرنسپل نہیں کرا سکتا او سفر جدو بھی کرائے گا مرشد کامل کرائے گا ایک ہوتا ہے احساس ایک ہوتا ہے ادراک جی ہاں سر ایک ہوتا ہے احساس ایک ہوتا ہے ادراک احساس کا تعلق حواس دے نال ہے جو ظاہری حواس نے نا انہاں دے نال احساس کا تعلق ہے اور باطنی حواس دے نال ادراک کا تعلق ہے احساس نہ ہوئے تو ادراک مخفی رہ جاندا ہے ادراک نہ ہوئے تو احساس آوارہ ہو جاتا ہے اللہ اللہ بصارت احساس ہے بصیرت ادراک ہے سماعت احساس ہے سماعت احساس ہے الہام ادراک ہے چھونا احساس ہے ذوق و شوق ادراک ہے ذائقہ احساس ہے محویت ادراک ہے ادراک نہ ہوئے اللہ اللہ ادراک نہ ہوئے اللہ تعالیٰ دی معرفت نصیب نہیں ہو سکتی حق اور اللہ کی معرفت کیا ہے چورا شیز میں بڑے بڑے پیر میرے سجے کھبے بیٹھے معرفت کیا ہے معلوم سے نامعلوم کا سفر سبحان اللہ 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 جی معرفت کیا ہے معلوم سے نامعلوم معلوم سے نامعلوم کا سفر مرشد معلوم ہے رب نامعلوم ہے مرشد سفر کراندا ہے مرشد سفر کراندا ہے معرفت سفر مرشد کراندا ہے معرفت الہی کیا ہے معلوم سے نامعلوم کا سفر مرشد سے رب تک کا سفر پیر صاحب ہر صاحب حاجتے گئے جا کے شیطان نو بڑے پتھر مارے بڑے روڑے مارے کھچ کھچ کے زور زور بھی بڑے مار تو اسے حاجی جا کے پتھر مار دے کسی مار دے جی شیطان کسی مار دے شیطان شیطان میں آخیا شیطان اتنے بھی وقوف ہوتے علی جا کھلوتا ہے اللہ شیطان اتنے بھی وقوف ہے علی تک اتنے کھلوتا ہے روڑے پہ کھانا ہے اتنے کھلاؤ گے روڑے کھائی جانے پتھر اتنا ہی بھی وقوف ہے ہل جو نہیں سکتا دوڑ نہیں سکتا اتنے کھلوتا ہے نہیں بات کی ہے بات یہ کہ شیطان وہاں ٹھہرا تھا اس جگہ کی نسبت ہو گئی تھی اللہ تو جس جگہ کی نسبت شیطان نال ہو جائے اس نو تے تسی یاد رکھتے ہو وہ بری نسبت نو تے یاد رکھتے ہو بری نسبت نو یاد رکھ لو تے ولی دے نسبت ہو جائے تے کہ
نسبت ہوتی ہے پکی پکی کچی نسبت وہ الفاظ نہ تعلق رکھتی ہے قبول ہے قبول ہے ہو گیا نا الفاظ نہ الفاظ والی ٹوٹ جاتی ہے کچی جو ہوئی الفاظ والی قبول ہے قبول ہے ٹھیک ہے نہیں قبول ٹوٹ گئی ایک کچی نسبت ہے لیکن باپ بیٹے دی نسبت پکی حق ہے بے شک بیٹا باپ بیٹے نو آنکھ کر دے وے پھر بھی بیٹا ہے کدی مرید تے ناراض نہیں ہوتا میرے کو سنگی بیٹھے سے اتھے تو مرشد ہی ناراض ہوتا یاد رکھو جو مرشد ناراض نہیں ہوتا مرشد ناراض نہیں ہوتا مرشد ہاتھ پکڑن دی لاج رکھدا ہے اتھے میں ہاتھ دی گل کر رہا ہوں نا کہ ہاتھ کسی کیمیا گھر دے ہاتھ دے جڑا مٹی نو سونا بنانا ہے سبحان اللہ ہاتھ دینا ہے تے کسی کیمیا گھر دے ہاتھ دے جڑا مٹی نو سونا جاندا ہے بنانا جاندا ہے تو دوستو میں عرض کر دیا کہ اصول ہے کہ بچے نو سبق یاد نہ ہوئے پیپر دینا ہوئے تو یاد نہ ہوئے تو دستے نہیں بھائی استاد دا چہرہ سامنے لے آنا تو تیری مشکل حال ہو جائے اللہ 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 بچے نو سبق نہ یاد ہوئے یا پیپر دین لگیا سوال یاد نہیں آ رہا تو دستے نہیں بھائی باپ دا چہرہ استاد دا چہرہ سامنے لے آ تو سوال آ جائے سوال آ جائے گا جے کوئی گناہ کرتا پیا تے باپ دا چہرہ سامنے لیا گناہ تو باز آ جائے اللہ اللہ یعنی باپ استاد دا چہرہ بھی مشکل میں پہنچ جاتا ہے باپ دا چہرہ بھی مشکل میں پہنچ جاتا ہے تے مرشد دا چہرہ کیوں نہیں پہنچدا اس دن جس دن باپ بیٹھا گل کر رہا سا کہ جس دن باپ کہہ دے باپ کہہ دے باپ اے بیٹے باپ دل وچ اے سوچے باپ اے کہہ دے دل وچ اس بیٹے دی محبت کٹ دے جس دن باپ بیٹے دی محبت دل چو کٹ دے اس دن بیٹا بد نصیب ہونا شروع ہو جانا بے شک جس دن استاد دے دل چو شاگرد دی محبت نکل جائے شاگرد بد نصیب ہونا شروع ہو جانا ہے اور جس دن مرشد دے دل چو مرید دی محبت نکل جائے مرید بد نصیب ہو جائے خیدار رسالت ہر سمجھ لگ دیے جڑا چاند تے بیٹھا ہے ہتھ پلٹ کے کپڑا دے باز بول نعرہ دا جواب دے نعرہ رسالت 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 ہم سارے نبی کے ہم پیارے نبی کے وہی شخص وہی شخص وہی شخص ہمیشہ وہی بندہ وہی ایجنٹ کامل ہوتا ہے جدا بھیجیا بندہ منزل تے پہنچ جائے واہ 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 جی جدا بھیجیا بندہ منزل تے پہنچ جائے مرشد وہی کامل ہے جدا مرید منزل تے پہنچ جائے مرید منزل تے پہنچ جائے مرشد اپنی نظر دینا مرید دے دل نو ٹھیک کر نہیں سکتا سب اگر دل دی بات سبحان اللہ دل پاک ہوے تے اکھ پاک ہوندی ہے دل پاک ہوے تے کان پاک ہوندا ہے دل پاک ہوے تے زبان پاک ہوندی ہے دل پاک ہوے تے ہتھ پاک ہوندا ہے دل پاک ہوے تے پیر پاک ہوندا ہے دل پاک ہوے تے جسم پاک ہوندا ہے دل پاک ہو جائے تے بندہ اندروں بھی پاک ہوندا ہے تے باہروں بھی حق ہے بے شک دل میرے دوستو دل کہندے دل ٹھیک کرو مرشد کی کہندے دل مرشد کو کیوں آنے دل ٹھیک ہو جائے دل بدل لو دل دل بدل لو کس طرح بدلیں گے دل کیویں بدلا جائے گا دل کیویں بدلے گا کون بدلے گا دل بدل لو دل بدل لو دل کون بدلے گا
دل بدل لو دل بدلوانا ہے دل بدلوان واسی تو مرشد کو لانے آ حق بدل جائے دل بدل جائے دل بدل جائے میرے دوستو یاد رکھو مردے نو کرنٹ لاؤ تے کچھ بھی نہیں ہوندا حق مردے نو کرنٹ لاؤ کچھ بھی نہیں ہوندا جے مردہ ہوے تے جتھے مرضی کرنٹ لاؤ کچھ بھی نہیں ہوندا مردے نو جتھے مرضی کرنٹ لائے جانا کچھ بھی نہیں ہوندا تو دوستو پیرے کامل کو اسی کیوں آنے آ پیرے کامل کو اس واسطے آنا ساڈا باطن ٹھیک ہو جائے ساڈا دل ٹھیک ہو جائے ساڈا اندر ٹھیک ہو جائے ساڈا باطن ٹھیک ہو جائے تو مرشد کامل کو پیرا کو کیوں آئیتا ہے کہ ساڈے دل ٹھیک ہو جان اندر ٹھیک ہو جان ساڈیاں تقدیراں بدل جان مرشد کامل وہ ہی ہوتا ہے جڑا ساڈے دلاں نوں ٹھیک کرے ساڈی تقدیر بدل سارے سر جی بیٹھ جاؤ سارے تشریف کو دعائیں خیر لگی ہے سرکار دعا فرمان لگے نے سارے اپنے دلان دے اندر مرادا مقصد اپنے دلان دے وچ سامنے رکھے ہو سرکار دعا فرمانے نے آمین آمین کر دے جائے سارے تشریف رکھو بھائی اون سر لا فیدہ کا خیر ناصرین آمین